عزیزان من تاریخ پڑھو گے تو تانوں تاریخ کدے صحابہ باغ تے جھگڑ دے نظر آؤں گے، کدے مال تے جھگڑا کر دے نظر آؤں گے۔ تاریخ بلندر بہت بڑے بڑے کیتے نے، بہت بڑے بڑے جھوٹ گڑے نے۔ یہ قرآن پڑھے گا تے اللہ فرماتا ہے تراہم رکعان سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا۔ جنہ آمنہ دلال پچھے نمازہ پڑھیاں نے انہاں دے گلے نہ کر، نبی ناراض ہوئے گا۔ توجہ ہے بھئی تو اڈی عزیزم اللہ دا قرآن سنیے۔ اللہ قرآن فرما دے دنیا والوں سیماہم فی وجوہہم من اثر السجود۔ میرے نبی دے یاروں نے جنہ دیاں پیشانیاں سجدیاں دے نشانات نال آباد نے، اے صحابہ دے جڑے متھے آئے نا قرآن دستا ہے بھئی وہ سجدیاں دے نشان نال آباد ہے، ان آپ پہ نہ بنوائے جاگے ہو کے نو جاگے۔ صحابہ اپنے متھے تے آپ پہ نشان کوئی نہ بنائے، اللہ دے فضل نال صحابہ دے نشان قرآن ہے۔ میں دسیا اے مولوی جتنے ہیں میری بار لو تے لے جاؤ تے آکو با قرآن نے چاہے بس صحابہ دے متھے تے نشان ہے سجدیاں۔ اوے کسے سیالوی صاحب پیچھے نماز پڑھی، کسے چشتی صاحب پیچھے نماز پڑھی، صحابہ نے جنہ آمنہ دے لال پیچھے نماز پڑھی۔ میں آدھا بیان یا قرآن بیان ہے؟ اللہ دا قرآن فرما دے سیماہم فی وجوہہم من اثر السجود۔ انہاں دیاں پیشانیاں سجدیاں نال روشن آیاں۔ ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ رب فرما دے یہ صحابہ دیاں گلاں پوچھنیاں نہیں کہ اللہ دیاں کتاباں پڑھ، تاریخ دیاں کتاباں چھوڑ دے۔ اللہ فرما دے جڑیاں کتاباں آسماناں تو آئیاں وہ پڑھ۔ بیروت آلیاں نہ پڑھ، قرآن آلیاں پڑھ۔ میری گل نہیں سمجھ مٹھوائی کرنا جیڑی بیروت تو چھپی ہے اتھو صحابہ نہ سمجھ۔ میں نہیں کہندا بیروت